علیہ وعلا ابائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا حتی تسکنہ ورزکا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد یا مولتی یا سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ اغیثینی فی سبیل اللہ یا حسین ابن علی علیہ السلام ادرکنی فی سبیل اللہ کریم اللہ واسطہ علیہ طہار دی عزت و عظمت دا عصمت و طہارت دا میرے مرشد زادہ دی اور غیر سادات دی حاضری میرے اللہ عبادت شمار فرما جتنے مومن جتنا قدم چل کے آئے جتنا سفر کر کے آئے اپنے موسم دے مقدس سفران دا واسطہ ہی ہر قدم تے گناہ معاف فرما جو بیمار ہیں بیمار کربلا دی بیماری دا واسطہ شفاء کلی کاملہ عاجلہ عطا فرما جو تنگ دستن رئیسہ عرب دی دولت دا واسطہ میرے اللہ انہوں وسیع رزق حلال عطا فرما جو بے اولادن باب الہوے جناب علی اصغر بن حسین علیہ السلام دی شہادت دا واسطہ میرے اللہ انہوں حیاتی آل وارث عطا فرما بانیان دا میرے بھائیان دا پر خلوص اہتمام جس نے بھی اس کار خیر چ حصہ ملائے میرے اللہ اہتمام عظیم عبادت شمار فرما وہ مسجداں وہ امام بارگاہ وہ جائیں وہ گھر وہ بیڑے قیامت تائیں وستے راوین میرے اللہ جتھے تیرا اور تیرے پیاریاں دا ذکر ہو مومن نو مومن نال پیار مسلمان نو مسلمان نال محبت عنایت فرما شیعہ سنی دا اتفاق و اتحاد میرے اللہ وقت معلوم تک قائم و دائم فرما اس دعا تے ہر مومن تے واجب ہے عقیدت نال امینک ہے میرے اللہ ساڑھے حقیقی وارث دا ظہور فرما میرے اللہ جدہ وقت دے محمد دا ظہور ہوئے تو ایسا کردار عطا فرماویں جو ساڑھا سر سرکار دے سامنے ادب نال جھکے شرم نال اللہم صلی اللہ محمد و آل محمد حسین علیہ السلام دی مجلس ایسی عظیم عبادت ہے جندے چماتمی تی عزادار بعد چاندن ذکر پاک دے پاک وارث پہلے آندن استقبال روح معصومین علیہ السلام دی خاطر ادب دا سر جھکا کے صلوات قائم آل محمد علیہ السلام دی آمد و سلامتی واسطے بھی صلوات اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الحق ما علی والی ما الحق صلوات آل محمد توڑے نیک حاجات منظور و مقبول فرما دو چار سادین جیون گزارشات طالب علم ہون دی حسیت خالق کائنات دا پسندیدہ دین ہے دین اسلام تھوڑی جی توجہ فرمائے میں پہلے گزارش کی تھی کہ میں طالب علم ہاں کوئی ذاکری دعوت نہیں جس گھر دے ذاکر دا نام اللہ ہوئے ساڑی کیڑی مجال ہے جو بندہ کیا سا ذاکر ایک سیکنڈ دے کروڑ میں حصے چ بھی کوئی ایسا ٹائم خالی کوئی نہیں جس ٹائم میں چل اللہ اور ملائکہ اس گھر تے درود نہ پڑھ دے قبلائی جاتا اگر اجازت نہیں دیتا اس واسطے میں کجی بھی گزارش کی تھی خالق کائنات دا پسندیدہ دین ہے دین اسلام دے جتنے بھی فرقے ہیں چاہے شیعہ ہے سنی ہے دیوبندی ہے بریلوی ہے اہل حدیث ہے
गिनती वाले पासे आ जाओ तो टाइम काफी लग सी। अगर किसी इंज नमाज पढ़ी है उस अगर जी मैं कामयाब, थोड़ी जी ताईद हक अदा करे जो किसी इवें नमाज पढ़ी उस अगर जी मैं कामयाब, किसी मसलक ते मैं अटैक ना करे सा इंशाअल्लाह बिल्कुल सादियां जी दो चार बातें। किसी इवें नमाज पढ़ी उस अगर जी मैं कामयाब, किसी ने इवें नमाज पढ़ी हो सके जी मैं कामयाब, राणा मुलाजिम किसी इवें पढ़ी हो सके जी मैं कामयाब। यानी हर बंदा हर अपने आप को खुश नसीब समझ दे, कामयाब समझ दे कि नमाज मेरी ठीक है, रोजे दा टाइम मेरा ठीक है, हज दा तरीकाकार मेरा सही है, अल्लाह मेरे उत्ते राजी, कायनात दी रहमत मेरे उत्ते राजी। कोई कामयाब होवे तो भावे ना होवे, जन्नती भी मैं हाँ, बहश्ती भी मैं हाँ, नाजी भी मैं हाँ। पाक मिंबर ते खड़ोता, जुम्मे दा दिन ने 29 मुहर्रम है, सामने वीडियो बन रही है, पाक वारसां दी नुमाइंदगी च पड़दा खड़ोता। अगर कायनात के आलम में कोई इंसान कामयाब है तो वो बंदा कामयाब है जिसको मालिक ने अली जैसा इमाम अता कीता है। कायनात के आलम में अगर कोई इंसान कामयाब है तो किबला वो बंदा कामयाब है जिसनु मालिक ने अली जैसा इमाम अता कीता। न जाकिर दी गल, न मौलवी दी, न मुहद्दिस दी, न मुहक्किक दी, न मुबल्लिग दी, न मुफ्ती दी, न किसी अलामा से। रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बहुत प्यारे सहाबी हैं, बहुत अजीमुल मर्तबत सहाबी हैं। भाई जबर जिन्हां दा नाम है हजरत अमारे यासर, हजरत अमारे यासर, अमार इब्ने यासर, बहुत अजीमुल मर्तबत सहाबी, करोड़ा सलाम सहाबी दी इज्जत और अजमत है। जमाना एतराज करेंदा जो शिया सहाबा का तज़किरा नहीं किया, शिया सहाबा नु मनेंदे नहीं, एहतराम नहीं करेंगे। मैं आना ऐसा तो ना जानवरां दा एहतराम करेने हैं जिस जानवर इन्हां दे घर दा हया। हर उस सहाबी नु सलाम है जिसने मोहम्मद और आले मोहम्मद अलैहि सलाम दे नाल मोहब्बत और मवद्दत की। वो शिया दा सलाम ए रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल आए ना दिन या रसूल अल्लाह माहौल दे तेवर डसा रहे तोड़े बाद फितना और फसाद दा जमाना सी, तुसा अल्लाह दी कुल्ली रहमत हो, साडे वास्ते केड़ा हुक्म है? साहब इल्म मेरे जुमले दी ताईद फरमाए सो तोड़े बाद फितना और फसाद का जमाना सी, या रसूल अल्लाह साडे वास्ते केड़ा हुक्म है? सच्चा हथ नबूवत दा वधा के आमना दिलाल इंदे मोढे ते रखे। फरमाया मैंने पूछे तो फिर गौर दे नाल सुन ले और सुन के भुलाने नहीं बल्कि याद रखें, और याद रख के सीने छुपाने नहीं बल्कि गलियां ते चौकां ते बाजारां ते मोहल्ला दे विच ऐलान करके लोगों को दसा दे। अगर मैं रसूल दे बाद पूरी मेरी उम्मत एक पासे हो जावे, कल्ला अली दूजे पासे होवे, मखलूक अले पासे वेखे नहीं, अली दा दामन छोड़े नहीं। मखलूक अले पासे नहीं वेखना, तादाद अले पासे नहीं वेखना, भर्ती अले पासे नहीं वेखना, भर्ती वाले पासे हक वाले पासे। हुण मैदानी करबला दे विच हजारां तो लेके लखां तक रवायतां पढ़ रहे हैं, मुख्तलिफ रवायात। हुण एक पासे हैं 72, ताईद करनी मेरे जुमले दी, एक पासे राणा जी 72, एक पासे लखां दी तादाद विच। जेड़े पासे लखां दी तादाद च उसने ऐलान करके रोम चो, शाम चो, यमन चो, कूफा विचों, बसरा चो फौजा मंगाइयां। जेंदे पासे लखां दी तादाद च ते जेंदे पासे 72 हैं, उस शबे अशूर छुट्टी दे दी, जिन्ना मंगना है बेशक चले जाओ, जिन्ना मंगना है बेशक चले जाओ, मुझे भर्ती की जरूरत नहीं, मेरे साथ थोड़े हो मुझे मंजूर है, लेकिन जितने भी हो वो हबीब इब्ने मज़ाहिर जैसे हो, वो हबीब इब्ने मज़ाहिर जैसे हो, वो मुत्तकी हो, वो परहेजगार हो, वो नमाजी हो। हमें ऐसे चाहिए तो तेरा हक बन रहे
تیری نسبت محمد اور آل محمد علیہ السلام دے نال ہے، تیری طبیعت ایسی ہوئے، تیرا مزاج ایسا ہوئے، تیری سوچ ایسی ہوئے جو بروز معاشر وارثاں دی بارگاہ چ ونجے تو تیرا سر ادب نال جھکے، شرم نال نہ جھکے۔ محمد مصطفیٰ جیسے نبی دے سامنے ونجے تو رسول نو آکھنا پوے ملائکہ اندی اٹھ کے تعظیم کرو جی میں کہا اویں گزار کیا رہے۔ اگر تو علی شہنشاہ دے سامنے ونجے تو ساقی کوثر امام تیرا استقبال کہ میں علی دا شیعہ رہے۔ اگر تو حسین علیہ السلام دے سامنے ونجے تو تیرا امام استقبال کر کے آکھے کہ میرا عزادار ہے۔ نامی غلام نہ بنی، اتھوں اوپر غلامی دا کوئی فائدہ نہیں۔ میں فضائل پڑھن تے آمد یقین کرے ہر جملے تے بازو بلند کراما، لیکن انہاں باتاں دی ضرورت ہے۔ ٹھیک ہے، 61 ہجری 10 محرم میدان کربلا جس یزید دی جنگ حسین دے نال آئی وہ ایک یزید ہاں۔ میرے جملے دی تائید کرے سو صاحب علم شخصیتاں بیٹھے ہو، آج گھر گھر یزید ہے۔ حسینیت دے دشمن اتنے تعداد تو زیادہ، اس حرام زادے دے نال ہون سید نام لگنا شروع ہو گیا۔ یزید دے نام دے نال سید نام لگنا شروع ہو گیا۔ میرے موبائل دے وچ پوسٹر ہیں، اشتہارات اندے جلوس نکل رہے ہیں، وعدے جی یزید ابن معاویہ کو شہید کا درجہ دیا جائے۔ اگر حسین بھی شہید ہے، یزید بھی شہید ہے، پھر فرق کیڑا ہے؟ تیرا ایسا کردار ہوئے، ایسا تیرا عمل ہوئے، تیری ایک ایک بات دشمن دے منہ تے تماچے وانگ لگا، لوگ تیرے پاس انگلی اٹھا کے نہ بیٹھے۔ تینوں نمازی ہونا چاہیے، تین روزے دار ہونا چاہیے، تیرا ایسا حسب و کردار ہوئے۔ ایک صلوات پڑھیے، میں چھٹے بادشاہ دا فرمان پڑھا۔ یاد ہے، میں رپیٹ کر دے ماں، امام جعفر صادق علیہ السلام فرما رہے اگر ایک دیہات ایک وسطی ایک پنڈ ایک گراں ایک شہر 10,000 لوگوں دی آبادی ہوئے تو ساڑھے منن والا دا صرف ایک گھر ہوئے۔ جی یہ جیاں گلاں دے مجمع نہیں بول دا، لیکن میرا فرض ہے ایسی بات کرنا۔ فرما رہے ہیں 999 گھر دوسرا ہوئے، ایک گھر ساڈا ہوئے، تے باہر دا کوئی پردیسی آ کے پوچھے سنگے شہر وچ کوئی مہمان نواز، کوئی متقی، کوئی پرہیزگار ہے جیڑا رات میں نو رکھاوے بھی تے میری خدمت بھی کرے۔ امام علیہ السلام فرما رہے ہیں 9,999 گھر دے لوگ اس گھر والے پاس اشارہ کر کے آگن ہے ضرور مگر ہی شیعہ، مگر ہی شیعہ۔ تیری نسبت محمد اور آل محمد دے نالے، اس سے چک کے تو جلسہ رکھ لے، میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم رکھ لے، کوئی جشن رکھ لے، 40 عالم دین اکٹھا کر۔ میرے جملے دا رد زمانہ نہیں پیش کر سکتا، 40 عالم دین اکٹھے کر ہک رات وچ پڑھا۔ جناب آدم علیہ السلام تو لے کے عیسیٰ ابن مریم تک ہر نبی دے فضائل پڑھن، ہر کوئی یکسی کیا بات ہے، بڑا عالم دین، بڑا عالم دین، سبحان اللہ، واہ واہ، کیا بات ہے۔ 40واں بندہ اٹھ کے علی علیہ السلام تو لے کے تیرے 12ویں تک فضائل پڑھے، ہر بندے آکھنے آیا 6.5 ہی وے شیعہ۔ تیری نسبت نہ دے نالے، تیری پہچان محمد اور آل محمد دے نالے، نامی غلام نہ بنی، تیرا کردار ایسا ہوئے جو بروز معاشر تن جناب میسم تیمار دے سامنے کھڑونا پوے تو تیرا سر فخر نال بلند ہوئے۔ کون ہے میسم تیمار؟ علی علیہ السلام دا حقیقی شیعہ، بہت بڑا مومن، علی علیہ السلام دا صحابی، انجے بازار کوفہ جو گزر رہے ہیں، حجت خدا دی نگاہ پئی، معصوم فرمیدے نے چھوٹا جا پودا ویکھ رہے ہیں کھجور دا، یہ چھوٹا جا پودا
खजूर दा वेख रहे हैं अदे जी मौला वेख रहे हैं मासूम फरमाते जिसले जवान हो सी ना इसे पौधे ते तवज्जो मेरे पास रखी हर बंदे दी तवज्जो हर बंदे नु सलाम मौला फरमाते मीसम जिसले खजूर दा दरख्त जवान हो सी तेनु इंदे ते सूली ते लटकाया वैसी अदा मौला मेरा जुर्म केड़ा हो सी फरमाया मोहब्बत अली उदा कदम ते हाथ रख के आते इमाम है जवान होने नहीं हो सकदा मौला तुसा जमाने दे इमाम हो दुआ मंगो होने जवान नहीं हो सकता तुहाडे सामने मैं मोहब्बत अली दे विच सूली ते चढ़ा मजलिस से चाह ते बावजू हो के आ नमाज पढ़ के आ अगर पहले नमाज दा टाइम है तो नमाज पढ़ के आ मजलिस जो वंज ते नमाज वंज के पढ़ क्योंकि मजलिस में आइए तो इतना रहे ख्याल कि मस्जिद हुसैन से न तेरा गिला करे ऐसी सीरत बना ऐसी सूरत बना ऐसा हस्बो किरदार बना जो सारे नालों वखरा नजर आवे जिवें 100 घर दी आबादी होवे ते अल्लाह माला घर वखरा नजर आंदा इवें तैनूं भी वखरा नजर आउणा चाहिए बंदा आ गया अमीरुल मोमिनीन अलैहिस्सलाम दे कोल एक बात तबलीग दी करके मैं ते बाद मसए पढ़सा मौला दा सलाम कीतुस हुज्जत खुदा जवाब दिता सलाम दे जवाब दे बाद मौला ने मुंह दूजे पासे चकीता ऐसा क्या पूछा नहीं वे कौन है ते कित्थों आया फरमाया पूछा हाँ लेकिन तेरा मेरे नाल ताल्लुक ही कोई तेरा मेरे नाल ताल्लुक ही कोई नहीं अदा जी मैं नमाजी हाँ बोली दाई दा हक अदा करी अदा मैं नमाजी हाँ सरकार फरमाते हैं सिर्फ नमाजी होना बड़ी गल नहीं साडा हो के नमाजी होना बड़ी गल है साडा हो के नमाजी होना बड़ी गल है अदा जी रोजेदार हाँ सरकार फरमाते हैं हुसैन अदा तुहाडे नाल मोहब्बत करदा फरमाया मेरा तेरे नाल रिश्ता ही कोई नहीं अरे जी मेहमान नवाज हाँ मौला फरमाते मैं मने ना अदर तुहाडा शिया हाँ फरमाया मेरा कुछ न लगता जिसले बेबस हो गया चाचा जिसले बेबस होए उसले आदा मैं ईमान ना लादा पे तुहाडा नौकरा हुण जेड़ा हाथ ना उठा शलाली वाला ना होवे आदा मैं ईमान ना लादा पे तुहाडा नौकरा मौला फरमाते जुबान बंद कर मैं कुल्ले ईमान पे आदा मेरा कुछ न लगता हुक्म होए जो दो चार बातें तबलीग जरूरत ही नबा फज़ैल आले मोहम्मद दे मुकदे मौला फरमाते हैं मैं ईमान ना लादा पे मेरा कुछ न लगता अदा मनो या ना मनो नौकर तुहाडा हाँ हुण अमीरुल मोमिनीन अलैहिस्सलाम सदा मौला फरमाते हैं भैया मेरे करीबा इमाम दे करीब आया फरमाते वाकई नौकर है अरे जी मौला फरमाते ओ अग पे बल्दी छाल मार थोड़ी जी तबीयत मिलाई मैं सुन वाला थोड़ी जी आवाज ऊंची करके थोड़ा जी को खोल बेस बता मौला फरमाते ओ सामने अग पे बल्दी छाल मार डबलिंग हटा जरा छाल मार अगे इथे खड़ोता और 4 कदम पीछे हटे अगे इथे खड़ोता कोल मौला दे सामने आया खड़ा और 4 कदम पीछे हट गए मौला फरमाते ने के बनाई अदा मैं सुनया जेड़ा तोड़े नाल मोहब्बत करे वक्त तू बचेंदो जेड़ा इजहार कर आया करे जुमला पूरा सुन के जेड़ा इजहार कर आया करे उना जो छाल मार मौला फरमाते हया नहीं आंदा आग दिखी है हुक्म न दिखा आखर वाला कौन है शर्म ना आंदी आग तो वेख ली तो पिछे हट गए तो हुक्म नहीं सुना जो आखण वाला कौन है हुक्म देवन वाला कौन है शर्म तो सर झुक गई उस अदा कोई ऐसा है जेड़ा तुहाडे हुक्म दे अगे छाल मारे फरमाते ने मौला फरमाया मिलावा अदा जी मिलाओ फरमाया इवें मस्जिद चो बाहर निकल सज्जी सिमत मुड़ जा सादी जी उसकी पोशाक सर ते सादा जी इमाम है नाम उदा मीसा में तिमारे नाम उदा मीसा
سمیتی مارے ونج کے اندر سلام کر اس نو میرا پیغام دے کہ تنو مولا یاد کیتا ہے پھر اپنی محبت ہی ویکھوں دا اعتقاد کہ ٹر پیا باہرے انہاں گلاں دی ضرورت اے باہرے جناب میس سمیتی مار اپنی دکان تو جی میں بیٹھ کے اپنی دکان تے کھجوراں بیٹھے ہوئی سامنے کھجوراں بیٹھے ہوئی جیندن اے سامنے آ کھڑو دادا میس سمیتی مار میرا سلام علیکہ السلام جی حکم کون ہے کتھوں ہے ادھے جی تنو مسجد امیر المومنین علیہ السلام یاد فرمائے تنو مسجد امیر المومنین علیہ السلام یاد فرمائے ہن بندہ جو ہوئے دکاندار بھائی عباس اسی دکاندار ہو بندہ جو ہوئے دکاندار اس نو کو ونج کے رانا جی پیغام دے وے کہ تن فلاں صاحب یاد کیتا ہے رانا نثار صاحب یاد کیتا ہے بابا جی ذوالفقار شاہ سے یاد کیتا ہے وہ کم کے کرے سی شٹر ڈاؤن دکان چاچا شرف بند کرے سی اگر بند نس کی تھی پھر اس وقت نال لنو اکسی جیتے ہی میں نہ ہوا خیال بھی رکھے کوئی کسٹمر آ جائے تو سودا بھی دے لو پاک ممبر تے کھڑو تا وضو کھڑو تا جڑا اس ممبر تے غلط بیانی کرے اندھا وطال محمد نہ تعلق تو کوئی نہ ہویا نہ ہی جناب میسم دکان بند کیتی ہے نہ ہی کسی دے حوالے کیتی ہے اگلے سال 29 محرم تائیں واہ واہ کر علی دی فضیلت تے تیری داد تھوڑی تو نوکر دا جملہ زیادہ علی دا شیعہ اٹھی کھڑو تے رانا جی ایک دفعہ سجے ڈٹھا سے بے پاسے کھپے ڈٹھا سے دوئے ہاتھ آواز بلند کر کے حقل مار کے آدھائی او بازار چھ گزرنے والی مخلوق جلدی آؤ مختصر جی دکان لپ لو حسن دے بابے یاد کی تو اللہ جانے مولا کا کیا پروگرام ہے حسن دے بابے یاد کی تو اللہ جانے مولا کا کیا پروگرام ہے محبت علیچ مودت علیچ دکان لٹا کے حجت خدا دے سامنے آکھڑو تا انج جھکانے جو میں نماز مولا میرا سلام مولا فرمید میسم ان گلدستہ لے میرے کلو تین آخر ہے میسم میں علی دوی کرتے سے کیڑا عزت اللہ صحابی ہو سی جس نو علی یادے ہو سن میرا بھی سن مولا حکم کرو نوکر نو یاد کیتا ہے مولا میں جے نوکر نو مولا تسا جے سردار یاد کیتا ہے مولا فرمائے ہاں میں یاد کیتا ہے مولا حکم کرو کہ میں بولا یعنی مولا فرمائے دسائندہ بعد چاہ پہلے ویک بلاؤ آگ بلدی پہ یا کوئی نہ تھائی من پتہ ہے تسا چپ کرنا ہے تھائی من پتہ ہے تسا چپ کرنا ہے مولا فرمائے حکم بعد کرے سا پہلے ویکھا کہ بلدی پہ یا کوئی نہ قدم چوم کیا دے سمجھ گیا چھال مارنی ہو سی رانا جی نوکر ہوندہ جڑا سردار دا ارادہ سمجھے نوکر ہوندہ جڑا سردار دا ارادہ سمجھے تے جو سردار میں جڑا ہوئے فیصلہ بات تے نوکر ملتان دی تیاری کی تھی ہوتا ہوئے وہ نوکر تو کون ہوئے پھر اس غلامی دا کوئی فائدہ نہیں اس غلامی دا میں کروڑ وار کھلو کیا کھانا قبلہ میں تو ہاں نوکر اس غلامی دا کوئی فائدہ نہیں جب تک سید نہ کھنے میرا نوکر مولا فرمائے سمجھو گئے ہیں پھر دیر کیسی اور یا علی مدد آگ کے دوڑے چھال چماری رانجی جیسے لے 10-15 منٹ گزرے نو جنی دیر چھ بندے دا کم ہوئے او جڑا سویر دا ڈنڈ گتی کھڑوتا میں توڑا شیعہ تو میں توڑا حبدار تو میں توڑا نام لیوا تو میں توڑا محبت میں توڑا تے قربان او سنو مولا سٹھے مولا فرمیدن اوریا امیر المومنین دے کولا ہے مولا فرمیدن کمدہ کیوں کھڑوتا ہیں جی مولا لطف اللہ توڑے سر دے وہ تو نکالو گزر گئی مولا فرمیدن ماجی دیکھ بلا جل گیا یا کو کسر ہے
دیکھ بلاؤ 10-15 منٹ جو گزر گئے ونج دیکھ بلاؤ جل جیا گیا ہے یا کو کسر باقی ہے اوکھا ٹرے جڑے پاسے بندے نہ وجنا ہوے جی اس پاسے سن وجنا پے جائے اوکھا ہے اوکھا جیا گیا کیڑی ٹھس باروں اگ دے شولے بلند تیز حرارت اور جڑے علی والے بیٹھے بولے میرے نال تیز حرارت اگ دے شولے بلند جس لے غور نہ ڈٹھس اندروں گلاباں دا مسلح ہوتے میں سمیتی مار باروں آگ دے شولے بلند اندروں گلاباں دا مسلح جڑا جملہ میں ہون پڑھنا ہے توجہ کریں اتے میسم تیمار میسم دے حق تسبیح موچو لفظ نکل رہے نال حق ما علی و علی مال حق قرآن ما علی علی مال قرآن حق علی کے ساتھ ہے علی حق کے ساتھ ہے قرآن علی کے ساتھ ہے علی قرآن سامنے آتا ہے آدھے میسم جناب میسم نے ایسا کہ او میسم تیمار جناب میسم نہیں بولے ادھا علی علیہ السلام دے حقیقی شیعہ ادھا جناب میسم سر جائے ادھا کیوں عبادت اس دخل اندازی پہ دیں ادھا میں نہیں آیا مولا دے حکم نہ لایا میں نے ادھا جڑی آگے چھ بیٹھے ہیں بلدی پہ ہی ہے یہ جملہ بیکھن نال تعلق رکھ رہے جڑی آگے چھ بیٹھے ہیں یہ بلدی پہ ہی ہے جناب میسم فرمائے دن ہاتھ بدا انہیں پتہ لگا ہاتھ بدا انہیں پتہ لگا ویسی ایمیں ہاتھ جو بدایا ہولے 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 جیسے لے آگے دے نیڑے ہے یا تیز حرارت ہے جی میں کرنٹ لگتا ہے ایمیں پیچھے ہاتھ دیتا سر آدم میسم آگ دی بڑی تیز حرارت ہے یہ تیرے وجود تے اثر نہیں کر رہی اور بانے شیعہ تے بانے سنی تے بانے کوئی بھی ہے میرا تو موسم ہے تے واجب الاحترام ہے تے جملے دی قدر کری یادہ تیرے وجود تے آگ اثر نہیں کر رہی ادھا جناب میسم تیمار فرمائے نکل دا علاج کر نوکر میں علی دا ہوا بیٹھا میں آگے چوہا سامنے ممبر تے میرا مولا بیٹھا ہوئے آگ دی گیڑی ضرورت ہے میرے وجود تے حملہ کر جائے ہاتھ بلند کر کے نعرہ حیدری ماشاءاللہ آگ دی کیڑی جرت ہے میرے وجود تے حملہ کر جائے ایسا بن جو جناب میسم دے برابر تن کھلونا پوے تن شرمندگی محسوس نہ ہو تیریاں نمازاں کمپلیٹ ہوئے کیونکہ تیرے پہلے امام دی شہادت سجدے چھے ٹھیک ہے بلکہ بہران تیرے امام جڑے ہیں انہ دی مثال صرف کیا آپ ہی ہیں جس دنال مجلس منصوب ہے مجلس حسین نمازاں جناب رسول ثقلین صلی اللہ علیہ وآلہ وسلم بھی پڑھیاں تائید دا حق ادا کرے چاہ ماحول سازگار ہوندے ہیں فضا پر سکون ہوندی اتھے وہ سارے جو بیٹھے ہو کلو نفس ذائقۃ الموت ہر نفس میں موت دا ذائقہ چکنے ہر بندے دنیا تو مجھنے اتھائی کسے ایک دا فون آ جائے کہ جلدی آ تیرے والد صاحب دی ڈیتھ ہو جی اتھائی مجلس بول ویسی چلا ویسی اگر اس نماز پڑھنی ہے تو بول ویسی دستی نکل ویسی بعض اوقات انج ہو ویندے بندے اپنی جتی بول کے دوسرے دی پاک چلے جاندے نا یقین کر جاؤ تیرے دروازے تے ایک جنازہ ہوئے تیری حالت نہیں ویکھی جاندی جاندے دروازے تے 71 لاشاں پئیاں سجدے چ سر رکھی بیٹھے فرما رہے نو سبحان ربی العلا و بحمدہ یا کرے کوئی اور امتحان نہیں تو لے میں حسین حاضر اور جسے لے امام کیتا ہی نا بین داخری سلام اندے تو بڑا تبلیغ دا جملہ قوم شیعہ نہ میرے کل ہے تو نہ میں کر سکنا جسے لے بین دے نال ویدہ کیتا ستے ٹر دیوارہ کسالیہ بہن مجھے نماز شب میں مت بھول آلیہ اس بی بی دا نام ہے جندی اٹھ دی کانڈ پہ بھی نماز شب قضا کوئی نہیں
اور جس امام دی 4 دن پہلے شہادت اس دا قبلہ امام سجاد علیہ السلام سید ساجدین سجدہ کرنے والوں کا سردار زین العابدین اللہ کی کائنات کے تمام عابدوں کی زینت ایسے تیرے وارث ہیں اور تو بھی ایسی طبیعت بنا ایسا مزاج بنا جو تیرے دیوارے سے راضی ہو جائیں اے دین اللہ دہا شریعت محمد مصطفیٰ دی ہے لیکن خرچہ جتنا بھی ہوئے یا علی دا یا علی دی اولاد دا خرچہ جتنا بھی ہوئے یا علی دا یا علی دی اولاد آج ایک وکھری ڈیوٹی میرے ذمہ لگی ہے تو میں ادا کرے تاریخ اسلام پڑھ کے دیکھ لو جناب علی علیہ السلام تو لے کے رنا منیر امام حسن عسکری علیہ السلام تک نہ کسی سید سکھ دی زندگی گزاری نہ کسی سید ذاتی یمن دوا صرف اللہ دے دین دی خاطر شریعت محمد دی خاطر کوئی ذاتی مسئلہ تو کوئی نہ وضاحت میرے جملے تائید فرمائے تو کوئی ذاتی مسئلہ صرف اللہ دے دین دی خاطر شریعت مصطفیٰ دی خاطر وہ چپ کر کے ٹر پئیاں جڑیاں رسول اللہ دے روزے تے ادرا کے لویں نہ کسی سید سکھ دی زندگی نہ کسی سید زادی نے امن دا وقت گزارے تریوی زکاة دے تے تیرے 8ویں امام بانو زہر ملی ہوئی تریوی زکاة 8ویں بادشاہ نو زہر ملی کدیں سجے کروٹ بدل دے کھیملے کھبے کروٹ بدل دے موچو خون قوم دے پہاڑاں دے پاس سے منہ کر کے آدھے ناندی تبئی ہیں لیکن میں بچدا نہ 8ویں بادشاہ نو زہر ملی کھیملے سجے کروٹ کھیملے کھبے کروٹ خون جاری قوم دے پہاڑاں دے پاس منہ کر کے تو فرمے ناندی تے پئی ہیں لیکن میں بچدا نہ امام دا نوکر ہے جس کا نام ہے ابو سلط آدھے مولا کہن دے نال گلاں پہ کریں دے ہو فرمے دے ابو سلط راز دیا گلاں نہ پوچھ تو جلدی کر میرا آخری ویلہی ہر سمانو بولا اس امام دیا تاریخ 17 بینا 19 بھیرا لیکن قبران دے نال قبران نہ ملیاں جرم کیا ہے دادے دا نام علی دادی دا نام زہرا جلدی کر ہر سمانو بولا ایک بلا دوڑے ہر سمان دے دروازے والے پاسے کئی بار زمین تے ڈھاندا ہا وقت اٹھیندا ہا جس لئے ہر سمان دے دروازے تے آئے نا دروازہ کھلے اس دقل باب کیتے دروازہ کھلے ہر سمان جس لئے دروازہ کھولے نہیں دی حالت ویکھی اس تے گالے جباما پا کیا دے مل گئی یہ غریب نو زہر آدھے ہاں ہر سمان مل گئی یہ زہر تے جلدی کر تیز قدم چاہ کے امام سڑے گئی انہیں جتنی جلدی کی تھی اور اس علاقے دے سرداروں جتنی بھی جلدی کی تھی کافی ٹائم لگ گئی ہے جیسے لئے امام نے قدمہ تے آکے انہیں ہاتھ رکھے نا تے مولا دا سلام کیتا نے مولا فرمیندے نہ آ گئے ہو مولا آ گئے ہیں مولا فرمیندے نے دیر بڑی کیتی نے آدھن مولا طوفانی بارش ہے سیاہ اندھاری پہ گل دیئے بدلن دیاں گاجا ہیں مولا تیز بارش ہے اتنا اندھار ہے جو ہاتھ نو ہاتھ نظر نہیں پیا اندھار میں بڑا وڈا جملہ پر نہیں تیری توجہ اللہ جانے کیڑے پاسے ہے اس لئے امام فرمیندے میں بھی جاندہ سیاہ اندھاری گل دی پہ یہ طوفانی بارش ہے بدلن دیاں گاجا ہے ہاتھ نو ہاتھ نظر نہیں آندہ لیکن ہر سما تو ہیں تا مرد نا ادا قدمہ تے ہاتھ رکھ کیا دے کہ اس طوفانی رات اچھ کوئی مستوری آندی پئی ہے ادا امام فرمایا ہون میرے نیڑے آ حجت خدا تو انگلی دراز کیتی ہیں ہر سما ڈٹھائی جے ماتم کریں دو یا چھن گئی ہے مولا فرمایا نرکے ڈٹھائی یا تا میلان دے حساب پہاڑا دیا چڑھائیاں میلان دے حساب پہاڑا دیا لائیاں کوئی کالے برکے علی بی بی ہے جڑی پہاڑا دا سفر آندی کریں دیئے خوراسان دے پر سے منہ کر کے آدھی رضای آندی تپیاں اوشاللہ جیندہ مل پوے مولا فرمیندے نو برکی علی میری پردادار بین میں نے ملن پھیا اوکھے سفر کیتے اس بی بی سفر کریں دی ہوئی ساوا دی وستی دے باہروں آ بیٹھی
دائی نو آدھی دائی زکیہ میں تھک پئی سفر ہو گیا اتنی قیام کریں دے یہ سامنے بستی ہے اتھے لگی ون تو پوچھ کے آ جو خوراسان کتنا سفر ہے تے کم کتنا سفر ہے سامنے بستی ہے یہ جو رول رہے نہیں سید ہیں جو رولیاں نہیں سید زادیاں وہ تو ایڈا غیرت مند نے دیتے بہن نو بازار دی دکان تے برداشت نہیں کریں دا تے جنہ نہیں قبرہ نال قبرہ ہی نہ رلیاں تیری اپنی دی مر جاوے ساورے گھر جو فون کریں دا ایسا کفن لے کے آندے پہ ہیں میں قرآن سر پہ رکھ کے آتا ترے دیا علی علیہ السلام دیا نہ پیکی جاگیر اچ قبر دی جا ملی ینے نہ ساوری جاگیر اچ قبر دی اندھے تو وڈی میں مظلومیت آل محمد دی کیڑی پڑھا وانج دائی پتہ کر یہ تو خوراسان کتنا سفر ہے قوم کتنا سفر ہے دائی ٹر دی ہوئی گئی بی بی پردے چ بیٹھے ہن تھوڑی دیر دے بعد دائی واپس آئی قدمہ تے ہاتھ رکھیا دی دائی مرون جی بڑی لمبی منزل ہے آواز ہے کتنی اما جان آواز ہے کتنی منزل اس لے بی بی دا آواز ہے یا قزادی اجاں خوراسان 800 میل دور اتنا سفر چاچا شرف 800 میل 850 میل تک رویتہ مل دیا اچھا دائی اماں بڑے اوکے سفر ہے اماں پوچھا ہی قوم کتنا دور ہے آواز ہے ہاں میں نو دسا ہے رانی نے اگر یہ پہاڑاں دا واللہ مار کے ونجو وقت 90 میل تے جے پہاڑاں دا سفر کرو وقت 45 میل وہ دس ٹھٹا سا بھر کے دیئے بھرا ملے نہ ملے کفن دی امید لگ گئی بھرا ملے یا نہ ملے اما میں نے کفن دی امید لگ گئی جس لئے تیاری کی تین نہ سفر دی وشیہ سنیا من معافی دی وے آواز ہے دائی جلدی کر سواری لے کیا دائی سواری لین گئی ہے چاچا روندی بھی واپس آئی ہے آواز ہے اماں روندی کیوں آنی ہے آواز ہے کیا کرا سواری مر گئی سواری مر گئی اس لئے معصوم ہے قوم دا آواز ہے دائی اماں جے میں پیدل سفر کرا میرے نال ٹرسو آواز ہے کی میں ہو سکتا ہے تو بادشاہ دی دھی ہیں ایسا تیری کنیزہ ہیں تو ٹر رہے تو میں نہ ٹر اور جوانو